السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ،
اور اس شخص واسطے جو اپنے رب دے سامنے کھڑے ہون تو ڈر گیا دو جنتاں نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ صاحبو، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، قابل قدر معززات اسلامی ماؤں اور بہنوں، اللہ مالک کائنات اپنے قرآن اندر اس بات دا تذکرہ فرما رہے ہیں کہ جو اس اللہ دے کولوں ڈر گیا او دا ڈر اپنے دل اندر پیدا کر لیا، قیامت دے دن دی جن فکر کر لئی کہ ایک دن آنا ہے میں مر کے تے اللہ دے سامنے پیش کیتا جانا ہے، رب دی عدالت دے اندر مینوں کھڑا کر کے تے اللہ نے میرے کولوں میری زندگی دے بارے سوالات کرنے نے۔ اس سوال اللہ نے ہر انسان دے کولوں کرنا ہے۔ کہ اے حضرت انسان میں تینوں زندگی عطا فرمائی، اس زندگی نو تو کتھے خرچ کر کے آیا ہے؟ عمر دے بارے بھی سوال ہونا ہے، جوانی دے بارے بھی سوال ہونا ہے، مال دے بارے بھی سوال ہونا ہے، کمایا کتھوں ہے تے خرچ کتھے کیتا ہے۔ اس ساریاں چیزاں دے سوال و جواب اللہ دی عدالت دے اندر رب دے سامنے کھڑے ہو کے دینے نے۔ جنت بھی اللہ نے بنائی، جہنم بھی بنائی۔ جنت ہے تمے واسطے، لالچ واسطے، انسان یا کسے لالچ تو من جاندا ہے، کوئی تمے تو من جاندا ہے، یا پھر کوئی کسے ڈراوے تو دھمکی تو ڈر کے بات نو تسلیم کر لیندا ہے۔ اے انسان دی فطرت ہے، اور رب ذوالجلال نے بھی دوواں چیزاں نو ہی جتھے بھی بیان فرمایا کٹھے کٹھے بیان کیتا ہے۔ رب ذوالجلال نے جنت دا بھی ذکر فرمایا اور نال جہنم دا بھی ذکر کیتا ہے۔ خوف خدا، اللہ دا ڈر، میں اس عنوان تھے اج دا اپنا مدعا تساں باب دی خدمت دے اندر بیان کرنا چاہنا۔ راوی ریان دے باشیو، اللہ دا ڈر بہت بڑی نعمت ہے۔ جس انسان نو اللہ دا ڈر نصیب ہو جائے، مالک دا خوف جنوں مل جائے، او گناہاں تو باز آ جاندا ہے، غلطیاں نو ترک کر دیندا ہے، اللہ دیاں معصیتاں تو کنارہ کش ہو جاندا ہے، اپنے رسے رب نو منا لیندا ہے، مالک دے نال اپنا تعلق ناتا استوار کر لیندا ہے۔ اے اللہ دے قرآن نے سانو آگاہ فرمایا ہے کہ میرے بندو، رب فرما رہے نے جیڑا میرے کو لو ڈر جائے گا میں انہوں عطا کی کران گا۔ آئیے ذرا قرآن پاک دے آج مختلف مقامات جو لفظ خوف، لفظ ڈر، اللہ دا روب اور دبدبا جتھے رب نے ذکر فرمایا ہے میں ان مقامات دی تلاوت کران گا۔ آواز ہوندی ہے میرے محبوب جناب محمد، پیار نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ فرمایا والی من خافا مقام ربہ جنتان،
اس بندے واسطے اس انسان واسطے اس شخص واسطے والی من خاف مقام ربہی جیڑا اپنے رب دے سامنے کھڑا ہون تو ڈر گیا والی من خاف مقام ربہی جیڑا اللہ دے سامنے کھلون تو ڈر گیا رب نے او دے واسطے 2 جنتاں تیار فرما دیتیاں نے پتہ لگیا جیڑا اللہ کو لو ڈر جائے گا رب دے جنت دا حقدار بن جائے گا اے پہلا انعام خوف خدا دا والی من خاف مقام ربی جنتان 2 جنتاں نے ایک جنت اللہ نے سونے دی بنائی ہے او دیاں برتن او دے برتن بھی سونے دے او دیاں جناب 4 پائیاں بھی سونے دیاں او دے بیڈ بھی سونے دے اللہ ذوالجلال نے بڑی خوبصورت بنائی ہے اور دوسری جنت اللہ پاک نے چاندی دی بنائی ہے تے جے اللہ کو کوئی ڈر جائے گا اللہ اونا بندیانو اونا 2 جنت دا وارث بنا دے گا 2 جنتاں دا حقدار بنا دے گا آؤ میں قرآن دا ایک اور مقام پڑھا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے رب دا قرآن آیا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ او بندہ جیڑا اپنے رب دے سامنے کھلون تو ڈر گیا تے دوجی گل وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ اپنے نفس نو خواہشات تو روک لیندہ اللہ دیاں حرام کردہ چیزاں تو باز آ جاندہ رب ذوالجلال دے احکامات تے پابندی کردہ رب دیاں منع کردہ چیزاں تو رک جاندہ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ اپنے نفس نو خواہشات دی پیروی تو روک لیندہ اللہ اس بندے نو ملے گا کی فرمایا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ ماوا اے دا ٹھکانہ میں جنت نو بنا دیتا ہے کام 2 نے ایک اللہ دے سامنے پیش ہون تو ڈرنے ریان بریو دوسرا اپنے آپنو محرمات تو دور رکھنے اپنے مالک دیاں نافرمانیاں تو بچانے او سونیاں 5 وقت دیاں نمازاں پڑھنیاں نے اللہ دے راوچ مال خرچ کرنے رمضان دے روزے رکھ لینے نے اللہ توفیق دے وے او دے کر دیاں زیارتاں کر کے آ جانے اللہ سب نو نصیب فرما دے تے برائیاں تے کولوں بچ دے رہنے اور ذہن اندر اے بات رکھنی ہے کہ میں مر کے ایک دن انج رب دے سامنے پیش ہونے اور میرے آقا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک جیسے دل دے اندر اللہ دا خوف آ جاوے گا 2 خوف اللہ جمع نہیں کرے گا جڑا دنیا میں اللہ کو لو ڈر گیا قیامت دے دن اللہ اپنے خوف کو لو انہوں بے خوف کر دے گا اللہ قیامت نو دے ڈر ختم کر دے گا جڑا دنیا تے رب دا خوف رکھے گا انہوں قیامت نو ڈرن دی ضرورت کوئی نہیں تے جیڑا دنیا دے اندر اپنی من مرضی کرتا رہا اللہ دے احکامات دا مذاق اڑاندا رہا تے قیامت دا دن ہوئے گا ایسے ظالم نو اللہ دے سامنے جدو پیش کیتا جائے گا او لوگ نے جڑے آکھیا کرتے سے آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا رب ذوالجلال فرماندے نے قیامت دا دن ہوئے گا انج جہنم بل دیے پے
जहन्नम तप दिए पे, जहन्नम शोले बुलंद कर दिए पे, ते ले आके किनारे ते इन्हां नूं खड़ा कर दिता जाएगा। ते रब्बे जुल जलाल नो ए मुजरम हुण रो के आखणगे रब्बाना अबसरना वसमिअना फरजना नामल सालिहन। अल्लाह सोने अज असां अपनी अखां नाल वेख लिया, अल्लाह अज अपने कन्नां नाल सुन लिया, अल्लाह अज असां सारा कुछ वेख लिया। रब्बाना अबसरना वसमिअना। अल्लाह हुण एक गुजारिश करने सानू दुनिया दी जिंदगी विच वापस कल दे। अल्लाह सानू दुनिया विच वापस भेज दे। फरजेना कुरान दिया याद दा तर्जमा जे ओ चंगा अज ही समझ आइए, उस दिन दा पछतावा किसे कम नहीं होना। आखनगे फरजेना अल्लाह सानू वापस भेज दे। ते रब्बे जुल जलाल फरमानगे हुण दुनिया अंदर नहीं जा सकदे। ते साबे दिल पता की आंदा रो रो कैसन दुनिया अंदर, रो रो कैसन दुनिया अंदर। ते भेज रब्बा एक वारी मन कुरान हदीस नबी दे, असी करिए ताबेदारी। हुक्म होसी हुन दुनिया अंदर, ते हरगिज़ मूल न जाना। विच अज़ाब जहन्नम है अंदर, ते दाइम बुरा ठिकाना। इस वास्ते उदन दा पछताया किसे कम नहीं जे होना। अल्लाह फरमांदे ने वा अम्मा मन खाफ मकाम रब्बिही व नहा नफ्सानिल हवा। आइए मैं तैसे बुखारी जो हदीस सुनाना चाहना है। इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बनी इसराइल दा एक बंदा अल्लाह दे पैगंबर वाकया बयान कर रहे ने। ये बड़ा गुनाहगार है, अल्लाह नू नाराज ही कीता सो, एदे पल्ले कोई नेकी नहीं है। सारी उम्र गुजार छड्डी सो कनात रब दियां नाफरमानियां करदियां ते जदों मौत दा वक्त आ जांदा फलम्मा हज़र मौतू काल बनी ही अपने पुत्रा नू जमा कर लैंदा ते हंदा ओ मेरे ओ बेटे ओ इजान मुतफा आहरे कोने सुमन हतूनी सुमत हनूनी सुम जरूनी फिर रेगे। मेरे पुत्रो मैं जिस वेले मर जावा अल्लाह दा वास्ता जे ओ पुत्रो मैनू दफन ना करे जे, मैनू कबर दे विच ना सुट के आया जे। बाबा फिर की सलूक तेरे नाल करिए। आंदा मेरे ओ बेटे ओ मेरी वसीयत याद रख लो, मैं मर जावा ते मेरे जिस्म नू जला दे आजे, मेरी बाडी दी राख बना दे आजे। मैनू शवा बना के ना उस शवा नू समंदरां च लुढ़ा दे आजे, उस राख नू समंदरां दे पानी अंदर बहा दे आजे ते कुछ आसमान दियां फिजावां अंदर उड़ा दे आजे। ते पता की आंदा वल्लाहि ला इन कदरा अलैया। ओ मेरे पुत्रो अल्लाह दी कसम है अगर अल्लाह ने मेरे ते कुदरत पा ले, अगर अल्लाह ने मैनू अपने सामने खड़ा करके पूछ लिया, अगर मैं अल्लाह दे सामने पेश हो गया लायो अज़्ज़बनी अज़ाबन लमा अज़्ज़बहु अहदन, ते अल्लाह मैनू इंज दा अजाब देवेगा जिवें दा अजाब रब ने किसे नू नहीं दिता। ते मैं बड़ा पे डरदा जे मैनू ना उस
قبر دے سپرد کرے ہجے میرے آقا فرماندے نے بخاری دی حدیث ہے فلما مات فعلا بہی ذالکا جس ویلے اے بندہ فوت ہو گیا پترا نے سمجھیا بابا جمیں دا بھی ہے سی چلو آخر باپ ہے نا تے باپ دی وصیت عمل کر لئیے انہا باپ دے جسم نو جلا دیتا لاش نو راکھ بنا لیا تے کچھ سمندران وچ بہا دیتی ہے کچھ فضاواں اندر اڑا دیتی ہے تے میرے رب ہنج کر کے نہ زمین نو حکم دین دینے اللہ فرمان دینے اجمائی ہے معافی کے من ہو زمین تیرے اندر او دا جو ذرہ موجود ہے انہوں جمع کر دے رب نے راکھ تو ایک انسان بنا کے دے انہوں اپنے سامنے کھڑا کر لیا میرے رب دے سامنے تے کوئی مشکل نہیں ہے اس مالک نے تے ادوں بھی پیدا کر لیا سی جدو اس بندے دی سوا بھی کوئی نہیں ان دی راکھ بھی کوئی نہیں اللہ نے تے پانی دے ایک حقیر جا نطفے تو پیدا کر لیا اللہ فرمان دے نے اسا انسان نو پیدا کی دے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثم من نطفت اللہ فرمان دے نے اساں انسان نو مٹی تو بنایا پھر اساں انسان نو نطفے تو پیدا فرمایا ثم جعلناہ فی قرار مکین پھر اساں نو ماں دے رحم اندر جگہ دیتی اور میرا رب تے پانی تو تصویراں بنا لیندہ اللہ انہا پانی دے قطرات تو انسان بنا لیندہ ہے رب نے بنا کے سامنے کھڑا کر لیا تے رب ذوالجلال دے کولو سوال کر دینے اوہ میرا بندہ دس خان ما حملکا علاما سناتا اے کم کیوں کروا کے آئے ہیں میرے اب بندیا اے کم دا کیوں حکم دے کے آئے ہیں تے بندہ بدہ کی آندہ گل سن لو نا میرا موضوع خوف خدا تے کی فیدہ خوف خدا دا اندہ اللہ کالا من خشیتی کا کالا یا ربی خشیتو کا اللہ میں سارا کم کیتا ہے تے تیرے ڈار دی وجہ تو کیتا ہے تے رب فرمان دینے جے ڈاری گیا نا وغفر لہو تے رب نے انہوں معاف کر دیتا ہے حالانکہ ہم غلط کر کے آیا ہے لیکن دل وچ اللہ دا ڈارے رب نے پھر بھی معاف کر دیتا ہے انج کرنا نہیں کسے لیکن ویکھ لو یہ آندہ میں ایدہ گمان سی نا کہ مینوں ساڑ دیتا جائے گا مینوں میری شوانو سمندرہ چلڑا دیتا جائے گا تے آندے نے نہ رہے بانس تے نہ بجے کم ہی مک جائے گا لیکن اللہ ذوالجلال نے پھر پیدا کر لیا پھر زندہ کر لیا اور جو سمندران چ ڈوب کے مر جاوے جدی بوٹی بوٹی نہ لبے اور جنوں قبر نصیب نہ ہووے اور جدیاں لاشاں درندے کھا جانے قیامت دا دن ہوئے گا میرا رب سارے انو نوے سرے تو پھر پیدا کر لے گا سارے انو پھر بنا کے سوال جواب ہونگے اس وقت تو ڈرنے او بنی اسرائیل دا بندہ ڈر گیا رب کو لو تے جیڑا ڈر جائے پھر تار جاندے پھر رب دی عدالت جو کامیاب ہو جاندے آئیے میں ذرا قرآن دا ایک اور مقام پڑھ دیا امام کنا جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ فلا تموتن الا وانتم مسلمون
اللہ فرماندے نے ایمان والے ہو اللہ کو لو ڈر جاؤ حق کا تقاتی ہی جویں اس مالک کو لو ڈرن دا حق بند ہے اور گل سنو رب کہہ رہے نے فلا تموتن الا وانتم مسلمون فرمایا تانوں موت نہیں آنی چاہیے کہ تواڈے تے رب ناراض ہوئے موت اس حال وچ آئے کہ کائنات دا رب اپنی رضا اور رحمت دا اعلان فرما دے موت بھی چنگی منگنی ہے مرنا ہے تو چنگی موت مرنا ہے فرمایا پیڑی موت نہ مریا جے رب کہہ رہے نے پیڑی موت نہ مریا جے فلا تموتن موت آئے اس حال وچ کہ تسی اللہ دے فرما بردار بندے بن کے دنیا تو جاؤ اللہ ساڈے دلاں چ اپنا خوف پیدا فرما دے اپنا ڈر پیدا فرما دے رب ذوالجلال دا قرآن اگلا مقام فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والے ڈر جاؤ اللہ دے کولوں تے رب فرماندے نے ول تنظر نفس ما قدمت لغد اور ہر جان ویکھے غور کرے ول تنظر نفس ما قدمت ہر جان غور کرے ویکھے کہ انہیں اپنے کل واسطے اگے کی بھیجیا دنیا دی تے سانو بڑی فکر ہے نا پر سونے کدی کل دی فکر بھی کرے اگر جدا رب کہہ رہے نے اوے اپنا مستقبل تے بڑا بنانا یہ تے دنیا بھی مستقبل ہے یہ تے 50 سال نہ صحیح تے 100 جی لیں گا 110 جی لیں گا بڑی قسمت دے نال پر سونے موت پھر بھی آ کے رہنی ہے اصل تیرا مستقبل مرن تو بعد والا مستقبل ہے اے مستقبل نہیں اے جدائی بھی عارضی ہے ایتھے اپنے پیاریاں تو بندہ جدا ہو جاندہ ہے ماں باپ چل جاندے نے بہنا بھائی فوت ہو جاندے نے جدائیاں پہ جاندیاں نے یہ جدائیاں عارضی نے نیک ہونگے ماں باپ اولاد نیک ہوئے گی اللہ جنت سے ملاقات کرا دے گا ملاقات اتھے ہو جائے گی میاں بیوی نیک نے اللہ انہاں دی ملاقات جنت کرا دے گا جیڑا اصل جدائی کی ہے جیڑا قیامت دے دن نو اللہ جنو جدا کر دیں گے ایک جنت جو ڈر گیا دوجے نو جہنم دے آڈر میں اصل جدائی ہے دا نام ہے اللہ اس جدائی کو بچا کے رکھے آئیے ذرا رب فرمان دینے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ ہر جان غور کرے کہ انہیں کل واسطے اگے کی بھیجے ہے تے اگے کی فرمایا وَاتَّقُوا اللَّهَ یہ تھے بھی رب فرما رہے ہیں اپنے اللہ دے کو لو ڈر جاؤ تے آؤ ذرا میں تو انہوں قرآن دا ایک اگلا مقام سناواں کسے ویلے نا اللہ دے عذابانو سامنے رکھ کے ڈرنا تے کسے ویلے او دی جنت دا نقشہ اپنے سامنے کر کے تے تما کرنا اور جنت دا لالچ کو بری بات نہیں اللہ ذوالجلال نے سورہ سجدہ دے اندر بیان کیتا ہے جیڑے رب دے بندے نے جیڑے اللہ کو لو ڈرن والے نے انہاں دیاں نشانیاں رب بیان کر دے رب ذوالجلال فرمان دے نے انما یؤمنو بے آیاتنا الذین اذا ذکروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون فرمایا مومن تے صرف ہوئی نے انما کلمہ حسر
انما یؤمنو مومن تے بس وہی لوگ نے نا جڑے ساڈیاں آیات ایمان لے کے اوندے نے بے آیاتنا الذین اذا ذکروا بہا تے جدوں ساڈیاں آیتاں انہاں دے سامنے پڑھیاں جاندیاں نے خروا سجدا تے اپنے رب دے سامنے سر سجدیاں چ سٹ دیندے نے وسبحوا بحمد ربہم تے اپنے رب دیاں حمد و ثناواں بیان کر دے نے تے اپنے اللہ دے سامنے کدی او تکبر نہیں کر دے او سونیاں رب فرماندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا راتاں جس ویلے پہ جاندیاں نے اللہ والیاں دے بستریاں تو انہاں دے پہلو جدا ہو جاندے نے تتجافا جنوبہم عن المضاجع اپنے نرم تے گرم بستریاں نو چھڑ دیندے نے ٹھنڈیاں پانیاں نال وضو کر لیندے نے تے گھر دے کے کونے اندر مصلا ڈال لیندے نے یادون ربہم اس ویلے اپنے رب نو بلاندے نے جس ویلے ماں ستی ہوندی ہے باپ ستا ہوندا ہے پینا بائی بھی مہوے آرام کا ہوندے نے بیوی بچے بھی آرام پہ کر دے ہوندے نے تے جدی لو رب دے نال لگ جاندی ہے جدی تار اللہ ذوالجلال دے نال جڑ جاندی ہے آنی رحمان کو لو ڈرن والے بندے آنی اللہ دا خوف دلیں چ پیدا کرن والے یدعون ربہم اپنے رب دا ترلا مار دینے خوفا و طمعا کدی جہنم کو لو ڈر کے ترلا مار دینے کدی او دے جنت دا لالچ کر دینے اوئی اٹھیا کرنا تو ہی رات دے ویلے راتاں صرف سون واسطے نہیں ہوندیاں اے راتاں تے رب دے سامنے رون واسطے ہوندیاں نے یدعون ربہم خوفا و طمعا اپنے رب دے سامنے دعاواں کر دینے التجاواں کر دینے تے اللہ دے رستے وچ اپنا مال بھی خرچ کر دینے سونیاں میرے آقا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور کون میرے نبی نالو بہتا رب کو لو ڈرن والا کیڑا جیڑا نبی تو زیادہ متقی ہوئے اور سونیاں میرے آقا رات نو اٹھ جاندے آقا رات نو بیدار ہو جاندے اماں جی ایشا بیان کر دیا نے گل بڑے دل لگا کے سن والیا ماں بہنوں توجہ فرما لو دوستو احباب غور کر لو نا اماں ایشا بیان کر دیا نے رات پہ جاندی نبی پاک بستر تو بیدار ہو جایا کر دے نبی پاک ایک رات نو اٹھ پہ فاتا تخرا تے اللہ دے نبی نے وضو فرما لیا نبی پاک مسلے تے آ جاندے نے نماز پڑھنی شروع کر دی تھی میرے مصطفیٰ دی نماز لمبی ہو گئی طویل و دراز ہو جاندی ہے بڑی لمبی نماز میرے پیغمبر پڑھ دینے ویا تے نال مصطفیٰ دیاں اینا مبارک اکھیاں چو آنسو پہ ڈگ دینے نبی پاک دیاں اکھاں جانسو بہ رہنے تے نبی پاک نماز چی روئی جا رہنے اور ریان پوریو نمازاں ویچ رونا بھی میرے محمد دی سنت ہے نمازاں جانسو بہا لینا رب دے سامنے اپنے لبانوں اپنے جناب اکھانوں گلیاں کر لینا بھی میرے محمد دی سنت ہے تے اماں عائشہ دا بیان سن لو نا فرماندیاں نے نبی پاک دے سینے چوں رون دی وجہ تو آوازاں آن لگ پئیاں اماں جی کیسیاں آوازاں فرمایا عزیزن کا عزیز المرد
پھر جالی جویں ہانڈی چولہے تے پئی ہوندی ہے نیچے اگ جلدی ہے ہانڈی ابالے کھاندی ہے آوازاں سنائی دیندیاں نے انج نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے سینے جو ہانڈی دے ابلن دی طرح آوازاں ہوندیاں نے ریان پوریو کیڑا گناہ سی میرے مصطفیٰ دا کیڑی غلطی سی اس پیغمبر دی گناہ میں تے تسی کرنے اس نبی دا تے گناہ رب نے بنایا ہی کوئی نہیں اس نبی دی غلطی تے ہے ہی کوئی نہیں حتیٰ کہ اماں عائشہ فرماندیاں نے مسلے تے کھلو کھلو کے میرے پیغمبر دے قدمہ تے سوج پہ جاندی ہے حتیٰ تورمت قدماہو رب دا خوف لے کے مسلیاں تے آیا کر جنت دا تمہ لے کے مسلیاں تے آیا کر تے میں نا دن چڑھیا تے نبی پاک نو آنیاں محبوب کادے واسطے ایڈیاں لمبیاں نمازاں پڑھ دے ہو کادے واسطے ساری ساری رات روندے رہندے ہو رب نے تے توانو معصوم عن الخطا بنایا ہے تے میرے آقا فرماندے نے عائشہ جس رب نے مینوں اتنیاں عظمتاں عطا فرمائیاں نے میں پھر اس رب دا شکریہ کیوں نہ ادا کراں اوے غور کریا کر اللہ نے تینوں کنیاں عظمتاں دتیاں نے اللہ نے تینوں صحتاں عطا فرمائیاں کدی کیتا ہی شکریہ ادا مالک دا اللہ نے تینوں کاروبار دیتا کدی اٹھ کے کیتا ہی شکریہ ادا مالک دا اللہ نے دیاں پتر دیتے کدی اٹھ کے رات نو شکریہ ادا کیتا ہی اپنے مالک دا اللہ نے صحت و تندرستی نال تینوں نوازیا کدی کیتا ہی شکریہ ادا اس مالک دا رب کھان نو ون سورنا عطا کر دے کدی کیتا ہی شکریہ اپنے مالک دا ادا اس بات نہ ساڈیاں زباناں نہ شکریاں بن گئیاں ازی قدم قدم تے اللہ دیاں نعمتاں کھائی جانے او دا دیتا کھنڈائی جانے پھر بھی رب دیاں نہ شکریاں کرنے اور نہ ڈر جاؤ سونے رب کو لو ڈر جاؤ او دا تقوی دلیں چ پیدا کر لو اللہ اکبر اللہ تے رب دے شکریہ دائے دے نالو سونا طریقہ کوئی نہیں جے بندہ رات نو اٹھ کے رب دے سامنے آ جاوے اللہ سارے سوتے بیانی اللہ میں اٹھ کے کل اللہ پہ تیرا ترلا مارنا اللہ پچھلی زندگی چ بڑے گناہ ہو گئے میں تو اللہ بڑیاں خطاواں ہو گئیاں ربا جوانی چ بڑیاں خطاواں کر بیٹھا اور بابے او انج رب دا ترلا ماریا کرو اے زندگی دا تے پتہ نہیں آج ہے تے کل نو مک جانی ہے آج زمین دے اتے چلنا کل اس زمین دے نیچے چلا جائیں گا اور سونیا اے تے رب ذوالجلال دا نظام ہے نا میرے نبی علیہ الصلوۃ والسلام رو رو کے راتاں گزاریا کر دے قرآن پتہ کی آندا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا اللہ دے جڑے بندے ہوندے نے راتاں نو جاگ دے نے اللہ اکبر اللہ بندے رب دے بندگی اندر بندے رب دے بندگی اندر تے راتاں جاگ لنگاول کرن سجود خداوند اگے تے کھڑے نیاز کماول اے غافل تو ستیاں ستیاں تے ساری رات لنگاوے پھر کس منہوں بندہ رب دا تو شوخی نال صداوے تے بندیا بندے رب دے اٹھ اٹھ راتی اللہ راتاں دا اٹھنا نصیب فرما دے
آمین تے کہہ چھڑو ہو سکتا اللہ توفیق عطا فرمائی دے اوے بندے رب دے اٹھ اٹھ راتی تے رب نو یاد کریں دے تے ساڑے جے بے خوشاں تائیں او پاسے رین مرین دے بندے رب دے جاگن کارن تے رکھن تانگ بتیری غفلت وچ دو پیراں تائیں تے نیند نہ اکھڑے تیری امام کنا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پڑھن لگا غور فرمایا جے وَعَنْ أَنَسٍ رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے وَعَنْ أَنَسٍ رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال یقول اللہ جل ذکرہ اخرجو من النار من ذکرنی یوما وخافنی من مقامی اللہ دے پیغمبر بیان کر دینے ترمذی دی حدیث پڑھ رہے ہیں حدیث قدسی ہے اللہ دا فرمان ہے نبی پاک فرماندے نے رب دا فرمان ہے کون اللہ جلا ذکر ہو جدا ذکر بڑا بلند ہے جدی شان بڑی بلند ہے جدا مقام بڑا اونچا ہے وہ رب کی فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ فرمان گے اخرجو من النار جہنم چو کڈ لو اس بندے نو اللہ کنو فرمایا من ذکرنی یومن جن نے ایک دن وی دنیا تے منو یاد کیتا ہے وخافنی من مقامی تے جڑا دنیا اندر ایک دن بھی میرے سامنے کھڑا ہون تو ڈر گیا انو جہنم چو کڈ کے تے میرے جنت وچ داخل فرما دے ہو جڑا ایک دن منو یاد کر دے جنہیں ایک دن میرے سامنے کھلون تو ڈر محسوس کیتا ہے آؤ میں ایک اور حدیث سنا دیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے عینان لا تمسہم النار عینان لا تمسہم النار دو اکھاں ایسیاں نے جنہاں نو جہنم دی آگ نہیں چھو سکدے جنہاں تے نیڑے جہنم دی آگ نہیں آ سکدے کیڑیاں دو اکھاں نے عینن بکت من خشیت اللہ ایک اکھ اوے جڑی اللہ کو ڈر کے رو پیندی ہے میں حدیث پڑھدا پیاں کوئی قصہ نہیں کوئی کہانی نہیں جے اپنے نبی دا فرمان پہ تانوں سنانا اوے ریان پوریو عینن بکت من خشیت اللہ ایک آنکھ ہووے جڑی اللہ کو ڈر کے رو پیندی ہے اور سمندران تے جہنم تے سمندران دا پانی پا دے ہو اے نہیں بوجھ سکدا نہیں ٹھنڈا ہو سکدا پر جے تو رب کو ڈر کے اپنی آنکھ دے وچوں ایک مکھی دے سر جنہ آنسو گرا دے میں تے جہنم دی آگ بوجھ سکدی ہے میرے نبی فرمان دے نے دوسری آنکھ وَعَيْنٌ حَرَسَتْ فِي سَبِيلِ اللَّهِ دے او آنکھ جڑی اللہ دے راہ وچ ایک رات دا پیرا دیندی ہے انہاں دوواں اکھاں تے اللہ جہنم دی آگ نو حرام کر دیں گے آئیے نا میں نبی پاک علیہ السلام دا ایک اور فرمان سناواں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے حدیث صحیح بخاری دے اندر صحیح مسلم دے اندر مشکات دے اندر امام کائنات محمد کہہ دے ہو
صلی اللہ علیہ وسلم فرماندے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، امام عادل وشاب نشأ فی عبادت اللہ ورجل قلبہ معلق بالمسجد اذا خرج منہا حتی یعود الیہا ورجلان تحابا فی اللہ اجتمعا علیہ وتفرقا علیہ ورجل دعته امرأۃ ذات حسب وجمال فقال انی اخاف اللہ۔ فرمایا 7 قسم دے بندے ایسے ہونگے۔ نوجوانوں ادھر ذرا توجہ میرے وال کرے آجے، غور میرے وال کر لے آجے، گوڑے چھڑ کے توجہ فرمایا جے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، 7 قسم دے بندیانوں اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے گا، جس دن کوئی سایہ نہیں ہوئے گا الا ظلہ، اس رب دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ میسر نہیں ہے۔ امام عادل، عدل و انصاف کرنے والا حکمران، وشاب نشأ فی عبادت اللہ تعالی، وہ نوجوان جی دی جوانی دی عمر اللہ دی عبادت جو گزر جاندی ہے، وہ بڑھے بارے مسیتے آ جانا یہ بھی اللہ دی رحمت دی بات ہے نا۔ لیکن جنہوں جوانی ویچ توفیق مل جاوے، جڑا جوانی ویچ نمازی بن جاوے، اوہ جوانوں جوانیاں رب واسطے وقف کرو، اللہ دے دین دا کم کریا کرو، اور جوانوں دین دے نال جڑ جاؤ، اور جوانوں مسجداں نو آباد کریا کرو، اور جوانوں دکاناں تے دین دی دعوت دیا کرو لوکاں نو، اور نماز دی تلقین کریا کرو، اور اپنی دنیا چ پہ کے دین نو نہ بھول جا۔ اے اللہ نے ڈیوٹی کلے مولویاں دی نہیں لگائے، اے ہر بندے دی ذمہ داری ہے، ہر بندہ اس امت دا مبلغ ہے، ہر بندے جدے کل نبی دی ایک حدیث ہے انہوں چاہیے اگے لوگاں تک پہنچا دے وے۔ میرے آقا فرماندے نے جدی زندگی جدی جوانی عبادت دے اندر گزر دیئے، اللہ پاک قیامت دے دن انہوں بھی اپنے عرش دا سایہ عطا کرنگے۔ اگلا بندہ میرے آقا فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ، اے او بندہ جی دا دل مسجد نال لگ جاندے۔ کدے نال لگ جاندے؟ موبائل نال نہیں، کدے نال؟ فیس بک نال نہیں، کدے نال؟ واٹس اپ نال نہیں، کدے نال؟ مسجد نال دل لگ جاندے۔ کدی غور کریا کر، جتھے امام تینوں کھلو کے اللہ دا قرآن سناندے، کدی مصلی صاف کر دیا کر۔ جتھے خطیب تینوں رب دا قرآن سناندہ، نبی دی حدیث سناندہ، کدی اس ممبر نو ٹاکی مار لیا کر، کدی مسجد دے وضو خانے صاف کر لیا کر۔ اوے جے توفیق مل جائے تے رب دے گھر دے واش روم بھی صاف کر لیا کر۔ میں بڑے بڑے ایسے علماء نو جاننا، اللہ دی قسمیں، حافظ یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ تعالی علیہ، انہاں دے بارے ایسا سنے ہیں، رات نو اللہ دا ولی اٹھ پیندا، اپنے مدرسے دیاں لیٹرینا آپ صاف کریا کردا، اتھے اللہ دے دین دے خادم پڑھ دینے، وہ سونیاں سردار ہوئیں گا تے بار ہوئیں گا، چودھری ہوئیں گا تے بار ہوئیں گا، پنڈ دا نمبردار ہوئیں گا تے بار ہوئیں گا۔ اللہ دے گھر وچ سارے برابر ہوندے نے، اللہ دے در وچ آ کے کوئی امیر نہیں ہوندا، کوئی غریب نہیں ہوندا، اللہ دے گھر وچ کوئی وڈیرا نہیں ہوندا، سارے نال نال کھلے کھندے نے۔ اے کون نے فرمایا انتم الفقراء الی اللہ، تسی جننے ہو سارے اللہ دے در دے فقیر آئے ہو۔ ایتھے کوئی چدرا نہیں، مسجد دی جڑا خدمت کر دے، صفاں اٹھان دے، صاف کر دے، اذانہ دین دے، صفائیاں کر دے،
ہسی تے خیر نال مولوی تے ساری ذمہ داری پائی ہوئی ہے نا، لو جی مولوی صاحب آپ ہی صاف کر لین گے، مولوی جی پکھا کیوں نہیں صاف ہویا، چٹائی کیوں نہیں بچھائی، مولوی جی ٹائم کیوں نہیں بدلیا، فلاں نہیں کیتا فلاں نہیں کیتا، مولوی جی صفائی نہیں ہوئی۔ اور ایمان نال دسو او امام ہے، خطیب ہے یا تہاڈا چوکیدار ہے؟ او چوکیدار نہیں، کہن لگیا شرم ہونی چاہیے انہوں تے اللہ نے منصب عطا کیتا ہے، انہوں رب نے نبی دا مصلی عطا کیتا ہے، ممبر رسول انہوں عطا کیتا ہے، انہوں ملدا ہے جدے تے اللہ دا فضل ہوندا ہے، جدے تے رب دا کرم ہوندا ہے، وگرنہ کئی نوجوان تکے کھا رہے ہوندے نے۔ اور ممبر ملدا ہے، مصلی ملدا ہے، انہوں ملدا ہے جدے نال اللہ خیر دا ارادہ کردا ہے، کوئی عام گل نہیں ہے۔ من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین، جدے نال اللہ بھلائی دا ارادہ کردا ہے انہوں دین دی سمجھ عطا کردا ہے۔ اے نہ کہو کہ جذبات خطابت وچ میں گل کر رہا ہاں، اس واسطے مسجد دی صفائی آپ کرنی ہے، بولو مسجد دی صفائی اللہ توفیق عطا فرما دے۔ اور جڑے مسجد دی انتظامیہ ذمہ دار بن جاندے نے، اے نہ سمجھیا کرو ساڈے عہدے مل گئے، اے رب دا شکر ادا کرو اللہ نے اپنے گھر دی خدمت واسطے تہاڈا انتخاب کر لیا، خدمت کریا کرو، خدمت کریا کرو، خدمت تو علاوہ کچھ نہیں۔ اور جدا دل مسجد دے نال لگ جائے، اللہ ساڈا دل مسجد نال لا چھڈے، کہہ دیو آمین۔ اللہ اپنے جے دل لگ گیا نا تے ملنا کی ہے، قیامت دا دن ہوئے گا، رب ذوالجلال جدوں گرمی نہیں ہوئے گی، آسمان دا سورج جڑا کروڑوں میل دور ہے زمین دے قریب آ جائے گا، زمین تانبے دی طرح تپ دی پئی ہے، جویں نا توے تے پے کے روٹی سفید آٹا سٹو تے کنج دی روٹی بن جاندی ہے، جل سڑ جاندی زمین ہنج دی بن جائے گی۔ اتنا مشکل دن ہوئے گا، ہر نبی بھی آکھے گا اللہ ج میری جان بچا لے، اور اس دن جے تینوں اللہ اپنے عرش دا سایہ عطا فرما دے وے، کوئی سودا مہنگا نہیں تے میں جڑی گل کر رہے ہیں گل میں دور جا رہی ہے، غور فرماؤ نا۔ اگے میرے آقا فرماندے نے چوتھے نمبر تے او دو بندے جڑے آپس وچ محبت کردے نے اللہ واسطے، ناراض ہوندے نے تے اللہ واسطے، محبتاں بھی اللہ واسطے تے ناراضگیاں بھی اللہ واسطے کر دینے۔ اگے میرے نبی نے پنجواں بندہ وَرَجُلٌ دَعَتْهُ امرأة ذات حسب وجمال فقال انی اخاف اللہ۔ پنجویں نمبر تے وہ بندہ ہے جنہوں خوبصورت عورت برائی وال بلاندی ہے، گناہ دی دعوت دیندی ہے، ہائے ہائے بندہ گناہ دے قریب نہیں جاندا، ذات و حسب و جمال، مال بھی او دے کول موجود ہے، حسن بھی موجود ہے، امیر کر دیئے، گناہ کر بھی لے گا تے کوئی پوچھن دسن والا کوئی نہیں ویندا، پر انو رب ویندا ہے۔ تے جواب کی آندہ کملیے کی بیانی ہے، انی اخاف اللہ، آندہ میں اللہ دے کولوں ڈرنا، پر جیڑا پھر رب کولوں ڈر جائے گا ان اس نوجوان نو کی ملے گا، وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، رب نے دو باغ تیار کی دینے۔ آئیے میں رب دے بندیاں دی آخری گل سناواں، دعا کر لو اللہ میرے تواڈے دل وچ اپنا ڈر پیدا فرما لے۔ ایک دن بھی اللہ دا ڈر ساڈے دل وچ پیدا ہو جائے تے میں ہن پیغمبر دی حدیث پڑھیے، ہو سکدا ہے اللہ اس دن نو لکھے لا کے معاف کر دے۔ ترمذی شریف دی حدیث قدسی میں سنائی ہے، جیڑا ایک دن اللہ نو یاد کردا ہے رب دے سامنے کھڑے ہون تو ڈر جاندا ہے، اللہ فرمان گے نو کڈ لو جہنم دے وچوں۔ اللہ ویسے ہی سانو آکھو جہنم تو بچا کے رکھے، آمین کہہ دیو۔ اللہ جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے۔ تے ایمان والے کون ہوندے نے؟ اللہ کو ڈرن والے کون ہوندے نے؟
اے نہیں کہ بس زبانی کلامی کناں نو ہتھ لائی جاندا ہے میری توبہ میری توبہ. کئیاں نے صبح اٹھ کے نا دکان کھولی تے نال ہی بٹن نب دیتا میری توبہ میری توبہ. انج زبان دی زبانی کلامی بس توبہ نہیں، توبہ عمل تو بھی ثابت کرنی پے گی. تے اللہ والے کیویں ثابت کر دینے؟ جدو صبح اٹھو نا تے اپنی دکان دا گھر دا آغاز تلاوت قرآن تو کریا کرو. کئی اٹھ دے نال گانے، کوئی قوالیاں، کوئی نعتاں، کوئی ترانے، نانا سب تو پہلے اللہ دا قرآن تو آغاز کیتا جائے. پھر سن لو کوئی نعت سننی ہے، کوئی نظم سننی ہے، کوئی ترانہ سننا ہے، کوئی تقریر سننی ہے. گانا تے بالکل سننا ہی نہیں نا. اللہ توفیق عطا فرمائے. سننا اے عہد کر لو، اے وعدہ کر لو کہ تواڈے شہر دے اندر کسے دکان تو انج دی آواز آئے ہی نہ. کئی ایسے گاؤں موجود نے بابا جی ساڈے ملک دے اندر جتھے پنڈ وڑن تو پہلے ٹرالیاں والے نو کیا جاندا ہے، رکشے والے نو کیا جاندا ہے خبردار اس پنڈ وچ وڑنا ہی تے ٹیپ بند کر کے اندر آ، باہر نکل کے ٹیپ چلائیں، اسی نہیں چلان دے آنگے. وہ بھی اس دور دے انسان نے پر انہاں دے اندر اللہ دے دین دا پیار ہے، محبت ہے، گناہ تو نفرت ہے. اللہ ساڈے دل چ بھی پیدا فرما دے. صرف گلہ سنن واسطے نہیں، اللہ عمل دی بھی توفیق عطا فرما دے. ایمان والیاں دی نشانی کی ہے گل مکائیے. آواز ہوندی ہے اے میرے محبوب جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم. والذین یبیتون لربہم سجدا وقیاما. ایمان والے کون نے؟ رحمان دے بندے کون نے؟ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. جڑے راتاں گزار دینے رب دے سامنے، کدی سجدے پہ کے گزار دینے، کدی قیام کر کے گزار دینے. یبیتون لِرَبِّهِمْ. اور ندیاں راتاں گزر دیاں نے گناہاں واسطے نہیں گزر دیاں. راتاں جاگ دینے ڈاکے مارن واسطے نہیں جاگ دے. اور راتاں جاگ دینے برائیاں واسطے نہیں جاگ دے. یبیتون لِرَبِّهِمْ. اور جوانوں راتاں رب واسطے گزارو. راتاں نو پڑھیا کرو قرآن دے ترجمے، راتاں نو پڑھیا کرو نبی دیاں حدیثاں، راتاں نو پڑھیا کرو سیرت دیاں کتاباں. والذین یبیتون لِرَبِّهِمْ سجدا وقیاما. راتاں گزار دینے کدی رب دے سامنے قیام کر کے گزار دینے، کدی سجدے ڈگ کے گزار دینے. رات نو اٹھ کے اپنے اللہ دے سامنے گڑ گڑان دینے. اور یہ دی لذت اوہی جاندہ ہے نا جنہوں اللہ توفیق عطا فرما دیندہ ہے. اے واللذتی رات قیام اندر واوا کٹنی پاک کلام اندر. رات نو اللہ دے قرآن دیاں تلاوتاں دا اپنا مزہ، رات نو نماز 2 رکعتاں ہی پڑھن دا اپنا سرور ہے. اوے واہ لذتی رات قیام اندر واوا کٹنے پاک کلام اندر. تے نشے واوا نے اس جام اندر ساکی دیکھ پیاس بجھانے نو. اوے واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دیے. تے تک لے نظر پیارے رب دے اگے رونے دی.
پیارے رب دے اگے رونے دی وا صدقے شروانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو تے توجہ رکھے آجے آسر ڈگ دائی جدوں زمین اتے پوے کسر جارش برین اتے لکھ لین فرشتے لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین جھکانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ دے بندے رات گزار دے نے رب دے سامنے رو کے گزار دے نے تھوڑا سوندے نے بہتا روندے نے رو رو کے رب نو منا لیندے نے کلے کھلو کے کمب جاندے نے اللہ آج میں اندھیرے چ کلا کھلا کل تیرے سامنے اللہ کھلونا ہے تے اللہ مینوں پاس کر دیویں اللہ اتوں نجات عطا فرما دیویں تے جڑا رب کولوں ڈر گیا جدے دل وچ اللہ دا خوف آ گیا واما من خاف مقام ربہ ونہى النفس عن الہوا جڑا رب دے سامنے کھڑا ہون تو ڈر گیا اپنے نفس نو خواہشات تو روک لیا فإن الجنۃ ہی المأویٰ او دا ٹھکانہ اللہ دا جنت ہے آخر الدعوان الحمدللہ رب العالمین